جڑے دوست کھڑے ہو جلدی نال بہ جاؤ. نعرہ تکبیر ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ ساڈا مان ترانے حیدر دین دا دین ایمان حیدر آیت پڑھ مبہلے والی پاک نبی دی جان حیدر پتر وارے یار دے نا تو دین دا او سلطان حیدر. میری حاضری دے آخری 50 سیکنڈ. سیام بھائی جتنیاں محفلاں کروا رہے ہو آج تک ایسا منظر نہیں دیکھا ہوئے گا. میں آخری مصرع پڑھا 1 منٹ واسطے جڑا پاک علی دے درد صدقہ کھاندا ہے. آج دی محفل دی تاریخی حیدر حیدر دی صدا بلند کرنی ہے تاکہ پتہ چل جائے اتھے علی دے منن والے بیٹھن. میں کہیا ساڈا مان ترانے حیدر دین دا دین ایمان حیدر آیت پڑھ مبہلے والی پاک نبی دی جان حیدر پتر وارے یار دے نا تو دین دا او سلطان حیدر. مومن کون منافق کون دوواں دا میزان حیدر. 5 تن پاک نے بارے ساڈے تیار ہو جاؤ. 5 تن پاک نے بارے ساڈے ساڈا دین ایمان حیدر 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 نعرہ حیدری حیدری. جشن عید میلاد النبی علماء حق اہل سنت.